اچھا بھائی، خاموشی، ہن میں تہانوں اک ہور بڑا اچھا جیہا دوہا سناواں جی۔ محمد یعقوب کوثر پپل بھٹیاں تشریف لایا ہے۔ انہاں دی خدمت وچ گزارش، تشریف لے آؤ۔ کہ توں دم ونج شب غربت، میں فجر دا نظارہ ویکھنا ہے۔ کہ توں دم ونج شب غربت، میں فجر دا نظارہ ویکھنا ہے۔ اوندی آمد تے آندا دھرتی کوں ہلکارا ویکھنا ہے۔ اے لڑھدیاں کیویں کوثر ڈکیندیاں ہن مکھے ماہتاب ویکھ کے۔ اے لڑھدیاں کیویں کوثر ڈکیندیاں ہن مکھے ماہتاب ویکھ کے، میں اج اکھیں دے چناں دا کنارہ ویکھنا ہے۔ دوہڑا ہے جی کہ ہووے اپنے چلھے تے بلدی پئی، سجناں دے کول ہجوم ہوندے۔ کہ ہووے اپنے چلھے تے بلدی پئی، سجناں دے کول ہجوم ہوندن۔ تے جداں انج چا رب سائیں دیں دیوے، اچے طور توں ودھ مقسوم ہوندن۔ واہ بھائی واہ۔ تے جیندے بخت بلندیوں ڈھہہ جاون، اوسے گھر دے سائیں مظلوم ہوندن۔ جداں کوثر سک دریا جاون، او وی ریگستان معلوم ہوندن۔ اچھا جی۔